نشیلی اکھیاں چوں جام پی کے عجیب دل نوں سکون آیا۔ شراب خانے نوں کنڈ چا کیتی تے بہہ کے پیون دا ناں نہ چایا۔ کیوں؟ نشیلے نیناں دی ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے، سرائیاں چا کے وگائیاں عاقب تے جام شیشے دے تروڑ چھوڑے۔ بھائی جان، آخری دو دوہڑے میری حاضری دے تے مڑ انشاءاللہ مہر الطاف۔ بہت شکریہ جناب۔ احد گجر صاحب، آفیسر پولیس فیصل آباد، انہاں دے حکم تے، بھائی احد گجر صاحب دے حکم تے دوہڑا کہ کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جٹاوے۔ بسم اللہ کراں۔ کوئی دور آہی، دل میں رہتے ہو پتھر کی ہو مورت جیسے، آ تجھے شعر سناؤں تیری صورت جیسے۔ سائیں، کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جٹاوے۔ بسم اللہ۔ جی جی، بسم اللہ۔ سائیں، خمار بھریاں شریر نظراں، عجیب مستی دے نال ڈٹھا۔ جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ نہ مار تھاں تے، خدا دے ناں تے کریندے فریاد رہ گیوسے۔ نشہ محبت دا انج دا چڑھیا، بغیر پیون توں ڈھے گیوسے۔ شرابی اکھیاں چوں جام پی کے عجیب دل نوں سکون آیا۔ شراب خانے نوں کنڈ چا کیتی تے بہہ کے پیون دا ناں نہ چایا۔ بہت شکریہ۔ اور نشیلے نیناں دی ہکے جھلکی، ہکے جھلکی، ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے، سرائیاں چا کے وگائیاں عاقب تے جام شیشے دے تروڑ چھوڑے۔ سگلا صاحب، مل گئی اے جدوکی تیرے نال اکھ، اکھ دا قیدی سدیون تے دل بن گیا اے۔ تیری سیاہ کالی زلفاں دے کنڈلاں دے وچ میرا عاقب ولیون تے دل بن گیا اے۔ کافی عرصے دی گل اے جو نہیں پیونی، توبہ کیتی ہاں میں چا کے ساغر دی سونہہ۔ او جسم تیرا صراحی جیہا ویکھ کے مڑ غریباں دا پیون تے دل بن گیا۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور اک مسدس دے نال میں، بسم اللہ جی، بہت شکریہ قبلہ۔ سائیں سلامت رہو۔ ہک مسدس پیراں واسطے خاص کر بھائی عصمت اللہ سگلا صاحب، بڑا افسوس ہے۔ ساقی ترانہ صاحب، بڑا افسوس ہے۔ آئے بسم اللہ کراں۔ دل میں رہتے ہو پتھر کی ہو مورت جیسے، آ تجھے شعر سناؤں تیری صورت جیسے۔ سدا سلامت رہو۔ تعریف تمہاری لکھنا تھی، میرے دل چ خواہش آئی کہ تیری تعریف لکھاں ہا۔ تعریف تمہاری لکھنا تھی، پر سوچ رہا ہوں اے جاناں، یہ قلم کے بس کا روگ نہیں، الفاظ کے بس کی بات نہیں۔ کوئی چاند کا ٹکڑا قلم بنے، اوراق میرے افلاک بنیں، پھر حرف ہوں سونے چاندی کے، انداز تمہاری باتوں کا۔ اک سحر انگیز سویرا ہے، کوئی میٹھا نغمہ پریوں کا، یا شور ہے بہتے چشمے کا، انداز تمہاری ہنسی کا، کائنات کی نبضیں رک جائیں۔ بسم اللہ کراں جی، بسم اللہ۔ میرا ذوق پورا ہو گیا جی، بسم اللہ۔